انما یریداللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ نے نبی دے گھرانے نو پاک کر دیتا ہے، نبی دے گھرانے نو اللہ نے صاف کر دیتا ہے، نجاستاں انہاں تو ختم کر دیتیاں نے، رفع فرما دیتیاں نے۔ اللہ نے اے تمغہ اعزاز اور ترہ انہاں خوش نصیباں نو عطا فرما دیتا ہے۔ اور میرے تے تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پاک پیغمبر مسجد دے اندر تشریف فرما نے۔ اللہ دے پاک پیغمبر نماز دی حالت دے اندر نے، نبی علیہ السلام سجدے دی حالت نے، آپ نے سجدہ فرمایا ہے۔ اللہ دے پاک پیغمبر دے دونے نواسے مسجد دے اندر آئے نے، عمرہ تھوڑیاں تھوڑیاں نے، تھوڑی تھوڑی عمر دے بچے نے، 1 سال دے تے دوواں دے درمیان فرق ہے۔ حضرت جناب حسن تے حسین رضی اللہ تعالی عنہ آئے مسجد دے اندر، حضور سجدے دے اندر گئے نے، دوویں نواسے نانا جی دی کمر تے چڑھ گئے، نانا جی دی کمر نال کھیلنا شروع ہو گئے۔ واہ نبی دیو نواسیو، ساڈے بچے کھیل دے نے گلی ڈنڈیاں نال، کوئی کرکٹ کھیل دا ہے، کوئی ہاکی کھیل دا ہے، تواڈے مقدراں تو صدقے جاواں تانوں کھیلن واسطے کندے وی ملے نے تے محمد پاک دے ملے نے صلی اللہ علیہ وسلم۔